کرپشن ہے ختم کی جائے، زندہ باد، ختم کی جائے، ختم کی جائے، بولو نہیں یار بولو۔ احمد علی گارڈ لٹ کے جنگل سارا کھا گیا، ان دی بیٹل کھلوتا ہے جناب، حکومت آن کے ویکھے کہ کنی لٹ مار ہو رہی ہے، اور کنڈا لٹ رہا ہے آن کے ویکھو، غریبا تے جھوٹے پرچے دیندا ہے تے جناب سارا جنگل لٹ کے کھا دی جاندا ہے ریڑیاں دے وچ۔اسی وزیر اعلی پنجاب نو درخواست پیش کرنے ہیں کہ جناب احمد علی لٹ کے جنگل کھا گیا اور بنگلے لئی بیٹھا ہے، کارا لئی بیٹھا ہے، اور جناب پولٹری فارم بنائی بیٹھا ہے، اور ٹوٹے وچدا وچ ریڑیاں دے ڈیلی، اور کل شام وقت میں 100 درخت پکڑا ہوں جناب دے سامنے۔ ویکھو تے حکومت نو اپیل کیتی جاندی ہے ساڈی اللہ واسطے دی کہ لٹی جاندا ہے اور کھادی جاندا ہے۔ ٹھیک ہے جڑے کہ کمالی جنگلات وچ کٹوا کے فروخت کر رہے ہیں، اے اسی آ کے موقع تے پکڑیا تے اس نے انہاں نے آکھیا کہ بندے نوں چل تو نس جائے ملنگ شنا کاٹھیاں ساسو تے بولیاں نال مرن تے لکڑ میں نپی انے موقع تے نپی انے تے رشید او دے نال پیسے لا لینے 5000 روپیہ تے رشید دینے رشید کانی تے انہاں نوں جمع کر پیسے گھر کھا گیا۔ سر اسی 12 دے کام کری دا تے 12 بعد سانو چھٹی دے دینے، وہ پیچھے بالن بنانے تے بندے سے 300 نے کام سے کم کوریڈے والے سائیکل والے روزانہ لکڑی لکڑی ہے تھوڑے سامنے لے کے جانے ہیں، یعنی 1,20,000 روپیہ روزانہ مزدوری چکھاندے ہیں۔ ہاں جی،